حقیقت باجوہ صاحب حقیقت بیان کر دیتی بابے وارث شاہ نے کاف کتھاں دیاں گلیاں ریڑ کلیاں سونے دار حویلیاں یاد ماپیاں دیا رہنیاں نے بابا جی جدو مالا کل موت نے پایا پھیرا مہندیاں ہتھاں دے لگیاں رہنیاں وارث شاہ شاہ بول کے پتا کرتا بھی ہے تیرویں صدی دا دور لگیا اٹھ گئی دنیا کو پھر گیا ایک لفظ شراب نہ جان دے نہیں اللہ کر دے ماپیاں تو پر بکے پیو